ایک نعت دا حکم آ گیا ہے، ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے، ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرنے واسطے اندر نے بھائی محمد اورنگزیب صاحب وان اور اپنے نبی دی بارگاہ دے اندر گلہا عقیدت پیش کریں۔ بھائی محمد اورنگزیب صاحب۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ سبحان اللہ سبحان اللہ، تشریف نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تشریف نبی سبحان اللہ۔ رب جھڑیاں خوشی دیا لائیاں نے، پورا دین سلامیاں آیاں نے۔ رب جھڑیاں خوشی دیا لائیاں نے، پورا دین سلامیاں آیاں نے۔ کیتا امت تے احسان اللہ سبحان اللہ سبحان اللہ، تشریف نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ کیا بات کیا بات حبشی بلال دیاں، جے طہورا تن من واری دیاں۔ کیا بات حبشی بلال دیاں، جے طہورا تن من وار دیاں۔ جدی کیتی قبول اذان اللہ، جدی کیتی قبول اذان اللہ سبحان اللہ سبحان اللہ، تشریف نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ سیدان رتبہ پایا سی، نانے دا دین بچایا سی۔ سیدان رتبہ پایا سی، نانے دا دین بچایا سی۔ اصغر کر کے قربان اللہ سبحان اللہ سبحان اللہ، تشریف نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ عثمان دا اچڑا شان ہودا، داماد نبی عثمان ہویا۔ عثمان دا اچڑا
خدا داماد نبی عثمان خدا صدیق جے حب داران دی کیا شان اللہ کیا شان اللہ تشریف نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چھڑ ساجوی چھڑ ساجوی کھیڑا خاراں دا پلا پھڑ لے پنجاں تے باراں دا چھڑ ساجد کھیڑا خاراں دا پلا پھڑ لے پنجاں تے باراں دا رب نیڑے ہی گل بن جانی گل جھوٹی نہیں ایمان اللہ سبحان اللہ سبحان اللہ تشریف نبی سبحان اللہ چند شعر میاں صاحب بڑی شفا میں پیش کریں اول حمد ثنا الہی تھی جو مالک ہر ہر دا تجس دا نام چتارن والا تھی کسی بھی میدان نہر دا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا میں نیوی میرا مرشد اونچا تے میں اچیاں دے سنگ گائیاں او صدقے جاواں انہاں اچیاں تو جنہ نیویاں نالے نبھائیاں مری تیری شتئی مک گئے تے پیو مرے گھر ویلا او جے کر بھی پیارے ٹر جن تے اجڑ جاندا جے میلا روگاں وچوں روگ جے ڈاڈا تے جس دا نام بھی چھوڑا او بچھڑ جنا دے یار نے جان دے تے او کدو روندے تھوڑا دنیا ایک مسافر خانہ تے کوئی آوے کوئی جاوے او کس دیئے تھے جرت محمد تھی او پکے ڈیرے لاوے پائی پائیاں دے درد ونڈوں دے تے پائی پائیاں دیاں باواں او باپ سیراں دے تاج محمد
تے ماواں ٹھنڈیاں چھاواں آسے آسے میں تے عمر گزاری تے چلے دکھ میں ہزاراں او مالی باغ نہ ویکھن دیندا تے آئیاں جدوں بہاراں ایک بلبل اس باغ اندر تیال نہ ریش بنودی او وجہ نہیں چڑھے توڑ محمد تے اڑ گئیے کرلاندی ہسن کھیڈن نالیو لے گئے تے سٹ گئے بچ فکراں او پاٹی لی پرانی وانگو تے ٹنگ گئوں وچ ککراں لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے